انسان دی زندگی دا خوبصورت پہلو کسے نیک آدمی دی صحبت اختیار کرنا ہے۔ انسان دی زندگی دا خوبصورت پہلو کسے خوبصورت نیک اور صالح آدمی دی صحبت اختیار کرنا ہے۔ بے نیاز مالک نے انسان دے اندر یہ چیز پیدا فرمائی، آدمی کسے نیک آدمی دے نال اپنا تعلق قائم کرے۔ بے نیاز مالک تعلق قائم کرنے والے دے اندر بھی ویسیاں خوبیاں پیدا فرما دیندہ ہے۔ جس آدمی دی صحبت اختیار کیتی جائے اس جیسی صفات اور عادات صحبت اختیار کرنے والے دے وجود دے اندر پیدا ہو جاندی ہے۔ لیکن اس دے بالکل برعکس اگر کوئی آدمی کسی برے آدمی دی صحبت اختیار کرے تو بے عین نہیں جس طرح دی طبیعت اس آدمی دی ہوئے گی صحبت اختیار کرنے والے دی طبیعت بھی اسی طرح دی ہو جائے گی۔ صحبت دا اثر ہے، انسان دی انسان دے نال صحبت اچھی ہوئے یا بری وہ دے اثرات نظر آندے نہیں۔ لیکن اگر انسان دی نسبت یا صحبت کسے جانور دے نال ہو جائے یا کسے جانور دی انسان دے نال صحبت بن جائے، آپ حضرات نے دیکھا ہونا ہے کہ بعض جانوراں دے اندر انسانہ جیسی صفات پائیاں جاندیاں نے، وہ کسی آدمی دے نال بیٹھنے دی وجہ تو۔ اور کدی کدی اس طرح بھی ہوندہ ہے کہ انسان ہوندہ انسان ہے پر جانوراں دے نال رہ کے او دی طبیعت دے اندر بھی جانوراں ورگیاں عادتاں پیدا ہو جاندیاں نے۔ صحبت انسان دی زندگی دے نال الغرض بڑا گہرا تعلق ہے۔ انسان دی زندگی دا صحبت دے نال بڑا گہرا تعلق ہے۔ حضرت مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندے نے یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بے ریا۔ یعنی 100 سال آدمی ریاکاری تو پاک عبادت کردہ رہے، 100 سال ریاکاری تو پاک کوئی آدمی عبادت کردہ رہے۔ جلال الدین رومی علیہ رحمہ فرماندے نے کسے نیک آدمی دی صحبت دے اندر جڑا ایک لمحہ بیٹھا ہے او دی 100 سالہ عبادت نالو افضل تے آلہ ہے۔ کس بات دا کمال ہے صحبت دا؟ کس بات دا کمال ہے؟ صحبت دا، صحبت دا کمال ہے۔ حضرت امام شافعی علیہ رحمہ آپ نے بڑی خوبصورت بات ارشاد فرمائی اور امت مصطفیٰ دی رہنمائی فرمائی۔ آپ فرماندے نے کہ میرے نال اگر کوئی غافل بندہ بہ جائے، کسے معمولی شخصیت دا ذکر نہیں، حضرت امام شافعی علیہ رحمہ آپ امام نے آپ فرماندے نے کہ میرے کل اگر کوئی غافل آدمی بیٹھ جائے، جس طرف او آدمی ہوئے گا آپ فرماندے نے اس طرف میرے وجود دا جڑا حصہ ہے او بھاری ہو جاندہ ہے۔
میرے وجود دا اس طرف دا حصہ باری ہو جاندہ ہے. اساں اپنی زندگی دے اندر صلحاء دے کلو سنے آئے, اللہ دے نیک اور برگزیدہ بندیاں دے کلو سنے آئے کہ فرماندے نے طریقت دے راستے دے اندر بری صحبت انتہا تو زیادہ نقصان پہنچان دی. طریقت دے راستے دے اندر بری صحبت انتہا تو زیادہ نقصان پہنچان دی ہے. بڑے مشہور و معروف کسے ساڑے بزرگاں نے فرمایا نا, چنگے بندے دی صحبت یاروں جویں دکان اتارا. چنگے بندے دی صحبت یاروں جویں دکان اتارا. سودا بھاویں مل نہ لئیے ہلے آن. تے برے بندے دی صحبت یاروں جویں دکان لوہارا. کپڑے بھاویں کنج کنج بویے چنگاں پین. یہ فطرتی بات ہے, جیسی صحبت ویسا رنگ. جیسی صحبت ویسا رنگ. اچھی صحبت اچھا رنگ, بری صحبت برا رنگ. اچھے آدمی دی صحبت اختیار کیتی جائے طبیعت اچھی ہو جائے گی. برے آدمی دی صحبت اختیار کیتی جائے طبیعت. کوئی آدمی کسے شاعر نال بیٹھے نا, شاعر دے نال, تو او دی طبیعت بھی اس طرح دی ہو جائے گی. کسے ادیب دے نال بیٹھے او دی طبیعت ویسی ہو جائے گی. کسے خطیب دے نال بیٹھے او بھی ہر وقت گنگناندہ نظر آئے گا. کسے نعت خان دے نال بیٹھے او بھی ہر وقت زبان دے اوپر کوئی نہ کوئی اچھا جملہ, کوئی لفظ, کوئی شعر گنگناندہ نظر آئے گا. تے جڑا کسے گویے نال بیٹھ جائے, صحبت اثر کر دی. آپ سب احباب خوش نصیب ہو, بے نیاز مالک نے سانو نیک اور صالحین دی صحبت عطا فرمائی. بے نیاز مالک نے سانو نیک اور صلحاء بندیاں دی